بسم اللہ الرحمن الرحیم۔ سنگیو، وسریاں گلاں دے وچ اج جیہڑی اسی تہاڈے کن گل لے کے آئے آں، ایہہ گل اے بابا راما لوہار، واری دی کس تے کوجھے آلی گل۔ ایہہ اک بڑی نویکڑی تے بڑی چسکے آلی گل اے۔ ایہہ اک گل وی اے، دم وی اے تے جٹاں دا علاج وی اے۔ گل شروع کردے آں۔ گل شروع کرنے توں پہلاں انہیں کوجھے دی گل، میں انہاں بچیاں کولوں پہلاں پچھیا نا تے کوجھا وی ساڈے کول، میں تاں کہ کوجھا اجے تک لفظ زندہ اے، لیکن کوجھا وی مر چکا اے۔ کوجھے توں پہلے وی تے پچھے دے وی کجھ لفظ ہن۔ اوہ گل کر لئیے کہ ایہہ کوجھا جیہڑا نے، پہلے تے اک کمہاراں دی شے، مٹی دا کوجھا بندا اے، جنہاں دے ہن ٹنڈ۔ اچھا۔ کمہاراں کولوں وت لوہاراں کھوہ لیا۔ اچھا۔ وت انہاں اک لوہے دا بنایا، انہاں نے آکھیا کوجھا۔ تے وت لوہاراں کولوں اگوں ایہہ پلاسٹک تے سٹیل انڈسٹری کھوہ لیا۔ ان پنجابی جیہڑے ناں دتے، اوہ دو ناں، استاوا وی دتا تے کروا وی دتا۔ کروا وت اخیر تائیں ناں ورتیندا رہیا اور ہن ساڈے کولوں ایہہ لفظ وی کھس گیا اے تے ہن اوہدی جائی تے لفظ اے لوٹا۔ اچھا۔ ایہہ چارے ناں جیہڑے نے لوٹے دے ہن، جیہڑے میں تہاڈے کولوں پچھے ہن، تساں نہیں پتہ۔ تے کوجھا جیہڑا اے، اوہ لوہے دا کوجھا ہوندا اے، اتوں اوہدا سوڑا جیہا منہ ہوندا اے، اوہ بڑا زیادہ استعمال ہوندا رہیا ساڈی تہذیب دے وچ، ساڈے وسیب دے وچ۔ تے گل ایہہ اے کہ ساڈے کول نا اک واری دی کس چڑھدی آئی، ہن بڑی گھٹ ہو گئی آ۔ واری دا تاب بھئی ہک دیہاڑے نہ چڑھدا، دوجے دیہاڑے وت چڑھ ویندا اے۔ اوہدے جیہڑے جٹ علاج کردے ہن، اوہ ترے علاج مشہور علاج ہن۔ ہک علاج تاں ای مسیتی دا روڑ بنھنا، دوجا علاج اے قرآن پاک نال دھاگا میچ کے بنھنا، تے تریجا علاج اے کہ جن دو ترے واریاں کس چڑھ جاوے آ، وڈکے وت انہاں آہدے ہن، وے جا وے پترا، بابے راما لوہارا کولوں واری دے کسو دی گل سن آ۔ اچھا۔ اوہ جٹاں دا علاج ہوندا ای۔ اور انہاں دا علاج نال کس نال تعلق کی آئی؟ ہک تے اب انہاں کسے فقیر دا آکھنا وی ہوسی۔ دوجا جس نوں تساں مینٹل سیٹسفیکشن آہدے ہو نا، پنجابی چ آکھ لو من منے دی گل۔ من منے دی گل ہوندی اے، اوہدے نال 50% لوکاں توں، مطلب ادھے توں ودھ کیس جیہڑے ہن، اوہ اس گلاں نال بچ ویندے ہن۔ اوہ گل بابا کے سنیندا ای؟ اوہ بابا کوجھا نا اک لیا کے کول رکھ لیندا ای تے اوہ گل سنیندا ای کہ ہک بندہ اپنی ٹبری نال سفر پیا کردا ای، ٹبری اوہ دن واری دی کس چڑھدی اے۔ اوہ راہ چ لگے ویندے ہن تے اوہدی ٹبری نوں واری دی کس چڑھ گئی۔ اس نے آکھیا، میرے کن پانی لے آ۔ اوہ پانی جتھے لے کے ہٹیا تے اوہ واری دی کس وی اوہدے ہی روپ وچ بن کے، کایا پلٹ کے، اوہدے جیہا بن کے بندہ اوہ وی پانی لے کے آ گیا۔ ہن ٹبری ہک، پانی لے کے بندے دو آ گئے، دوویں آکھن بئی تیرے گھر آلیا اسی آں۔ ہن کیونکہ دوویں اکو جیہے ہن، اوہ سوانی نے بنے پتہ کوئی نہیں لگے کہ میرے گھر آلا کیہڑا۔ جتلے انہاں دی بنڈی پے گئی، کول اک بابا ہل جتی ودا ای۔ انہاں کہیا، اوہ اس بابے کولوں فیصلہ کرا لینے آں۔ صحیح گل۔ اوہ بابے کول گئے، ہن ٹبری جیہڑی آئی، اوہنوں پتہ کوئی نہیں۔ بابے انہاں دوواں توں آکھیا، بس سونہہ دی کوئی گل کرو۔ دوواں آکھیا، اساں نیاں دینے آں۔ بابے آکھیا، بئی چنگی یب پئی اے۔ اتنے وچ ہی بابے گویڑ کر لیا، میں ہن ایہدا فیصلہ کرنا کیویں آں؟ ہلا بابے آکھیا، نہیں، نیاواں وی چھڈدے آں، فیصلے وی چھڈدے آں، فیصلہ ہوؤ نہیں۔ آ اک مہم گھتینے آں، جیہڑے مہم کڈھ گیا ٹبری اوہدی۔ انہاں آکھیا، با دس۔ بابے آکھیا، با آ کوجھا پیا اے میرے کول، جیہڑا اس کوجھے وچ وڑ ونجے، اوہ ایہہ ٹبری اوہدی اے، میں اوہنوں دے چھڈنی آں۔ تے نال بابے آکھنا بئی ایہہ ہی ونڈ اج اسی وی کر لینے آں۔ اس کوجھا کول رکھ لیا، لے اس آکھیا، وڑو۔ اوہ جیہڑا واری دی کس آئی، اوہ بھج کے اس کوجھے چ وڑ گئی۔ تے نال ہی اوہ بابا جیہڑا اینوں ہتھ لئی ہونا، اس آکھنا، اے اوہ کوجھے چ وڑ گئی، تے ہنج اس اتاں جٹا ہتھ دے کے تے اوہنوں بند کر لیا۔ دوجے نوں اس آکھیا، لے ٹبری تیری اے، اینوں توں لے ونج۔ تے بابے اپنا کوجھا قابو کر لینا، کر کے اس آکھنا، لے پترا، اے تیری کس میں ڈک لئی اے، توں جا، ایہدے نال میں آپے مک لیساں گیا۔ اچھا۔ بندے اٹھ کے گھر آ وینا اور کئی واری اوہدی کس لہہ وینی۔ ایہہ ہن اک گل اجیہی اے کہ جیہڑی شاید ایہہ پورے پنجاب دی تے نہ ہووے، اگلیاں گلاں جیہڑیاں اسی کیتیاں ہن، اوہ تے چوکھے پنجاب دیاں ہن۔ تے ایہہ ساڈی تھوڑی جیہی وسوں دی گل اے۔ ہور وی شاید کسے پاسے ہووے، جے کسے سنگی سنی ہوئی ہوئی تے او دسیسی۔ اے ساڈی اج دی گل ہئی۔ انشاءاللہ اگلی گلاں دی تساں وت اڈیک رکھسو گے، کوئی ہور وسری گل لے کے اساں تہاڈے کول حاضر ہوساں گے۔ رب راکھا۔